ہائے ہائے قبر چ گیا تے مصطفیٰ دا نام کدا نام مصطفیٰ دا نظر میرے وال تک لے قرآن کی زیارت کر لے جدو محشر دے میدان وچ جائیں گا اوے اودو وی میرے مصطفیٰ دا نام گونجے گا آدم جواب دے دن گے نوح جواب دے دن گے ہائے خلیل اللہ جواب دے دن گے ذبیح اللہ جواب دے دن گے کلیم اللہ جواب دے دن گے عیسیٰ جواب دیں گے اور سارے نبی جواب دے دن گے اور سارے کہیں گے اذهبوا الی محمد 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 او پتہ لگا محشر دے میدان وچ سفارشاں کرنیاں نے تے وابیاں دے پیر نے کرنیاں نے اور اس واسطے میں نہ ہوں محمد نو چھڈیاں گزارا میں ہونا محمد نو چھڈیاں جنہیں چھڑ دینا نہ بولے محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا اور محمد نو چھڈیاں گج کے محمد نو چھڈیاں محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور سمندری والیا توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوری نو چھڈ دے پر ہادی چھڈیاں گزارا نہیں ہونا محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا اور محشر دے دن جدو تپ نے ستاؤن کوئی پیر تیرا نظری نہیں آنا محشر دے دن جدو تپ نے ستاؤن کوئی پیر تیرا نظری نہیں آنا اور دربان جنت نے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اجے